بڑی مبارکباد کی مستحق ہے کہ انہوں نے لبیک والوں کو مسترد کر دیا۔ میں کہا پتر سانو مسترد کسے نہیں کیتا، تینو کوئی گھمانڈ ہویا گیا، تینو آخر اتنا تا درد ضرور ہے نا، اے ہو جے فقیران کو ویل چیئر ہوتے بیٹھے ہوئے تا آخر تینو کوئی درد تے ہے نا، سپر پاور پتر تو نہیں، سپر پاور تو پھر اسی ہو۔ میں بڑا زور لایا کراچی بھی بھئی میرا کوئی نقصان ہوئے دماغ دا نہیں ہویا، آج بھی میں بڑا زور لایا بھئی کوئی نہ کوئی یا ہارٹ اٹیک ہوئے یا سر پھٹے نہیں پھٹیا، ہون تسی کہندے ہو تو میں پھر زور لا دینا، پھٹتا نہیں پیا فی الحال، اجے کوئی کم ہونا ہے شاید۔ ہاں جی کوئی ضرورت نہیں، ہمیں زندگی کی کوئی ضرورت نہیں، بالکل نہیں ضرورت۔ امام مالک کیسی ساری امت مر جائے اگر حضور کی عزت پر پیرا نہیں دے سکتی۔ آپ نے دینا ہے پیرا کہ نہیں دینا، یا مرنا ہے؟ ہاتھ پورا چکنا ہے، تھلے جدہ ہاتھ ہویا ہے مطلب ہے وہ زندہ رہنا چاہتا۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد۔ اتنا زور لاؤ کہ وہ پنڈ تک جائے، جتھے پنڈ شاہ صاحب نو کیا نا تقریر تسی ختم نبوت کیوں کی تھی، او جس بندے نے گل کی تھی نا اوہ دھوں نکلے دے چارپائی تو الٹا ہویا ہوئے۔ میں دعائے جلال کر رہا ہوں دے خلاف، جنہوں حضور دی ختم نبوت دا یار لفظ گوارا نہیں، او انسان ہے، او تا کھوتا بھی نہیں بندا، کھوتا جان دے سی حضور آخری نبی ون تے پنڈ دا کون سی جیڑا شاہ صاحب نو کہندا ختم نبوت تقریر کیوں کی تھی؟ تاجدار ختم نبوت اس پنڈ دے اس موزی کوڑوں، اس موزی دے کنج جا کے آواز ٹکرائے انہوں برین ہیمرج ہوئے، جیڑا ختم نہ نہیں ہسن والی بات نہیں، میرے آقا نے نا لے لے کے حضور بیرے ماؤنا میں انہوں نے دساں دعائے قنوت نازلہ حضور نے کتنے دن پڑھی، اے تا دسی نا مولویہ نے قدنی نا گل، حضور نے صبح دی نماز جب 70 کاری شہید ہوئے تھے حضور نے ہاتھ چک چک کے یا اللہ او دے تے بھی لعنت بھیج دے، یا اللہ او دے تے بھی لعنت بھیج دے۔ اے مولویہ نے کدی گلاں کیتیاں ہوندیاں تو پھر انہوں نے پتہ ہوندا نا جناب، اسی ابو دا دین چھپایا، اس واسطے شرابی تے کبابی تے نون لیگ دے ایم این اے تے ایم پی بھی کہندے نسی بھی عاشق رسول ہاں، اسا عشق رسول دا معیار دسیا ہوندا نا کہ عشق رسول تے انہوں کہندے جلیا ابو دجانہ نو میدان احد وچ ہر تیر حضور دے سامنے جھکے کھڑے، ہر تیر ابو دجانہ نو لگ رہا، اور اتنے تیر لگے کہ کل کنفس جی میں سے ہوندی کنڈے آلی اتنے تیر ابو دجانہ دے جسم تے پیوست ہو گئے، لیکن لا یتحرک ابو دجانہ دے جسم میں ایک بار رینج نہیں ہویا کہ تیر لگیا۔ عاشق اس کو کہتے ہیں، عاشق اس کو نہیں کہتے کہ جو کبھی نون لیگ کی گود میں جا بیٹھے اور کبھی عمران کی گود میں جا بیٹھے اور کہے لبیک کے نعرے سیاسی ہیں، تنقید ہمارے اوپر کرتا ہے، جنہوں نے 12,000 شیل کھانے کے بعد بھی کہا اور ستم کرے دھرا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ توجہ، ختم نبوت کے مسئلے میں کیوں جی عشق رسول کے میں نے تو ایسا عشق رسول نہیں پڑھا، ہاں جو کلمہ کا دعویٰ کرتے تھے وہ حضور کے ساتھ 1.5 میل بھی نہیں چلے، عبداللہ ابن ابی مقام شوق سے واپس چلا گیا، اور جو منافق تھے حضور غزوہ تبوک کے لیے جا رہے تھے تو وہ مسجد بنا رہے تھے۔ منافقوں کا ایک اپنا دستور منشور ہوتا ہے اور غلامان رسول کا ایک اپنا۔ چھڑو جناب، چھڑو، پیر تسی ہو جنہ پتر دیتے ہیں تو ہڑے تو وڈا کیڑا پیر ہے، ہاں پیر تسی ہو، ہاں جی جنہ اپنا پتر دے کی بھی کدی دل وچ خیال نہیں آیا، جیڑے گستاخان رسول نے ایک جملہ بھی کہنا ہے سکے وہ کیڑی بات کے پیر ہے، کمال آدمی ہے، آپ کیا باتیں کرتے ہیں، چھوڑیں۔ آج لاہور میں وہ کیفیت نہیں ہے جو سلنسر نکال کر آج لاہوریوں کے سر جھکے ہوئے ہیں کہ واقعی یار ہم تو غلط راستے پر تھے، راستہ تو وہی ہے جو طریق لبیک یا رسول اللہ نے بتایا، اور آپ محنت کریں، وہ برائیوں کے لیے محنت کرتے ہیں تو آپ حضور کی ختم نبوت کا مسئلہ لوگوں کو نہیں سمجھا سکتے کیوں؟
हुजूर ने खुद इतनी बड़ी गवाही दी। कोई बंदा बक बक करे ना कि यार लब्बैक वाले हर वक्त खत्म नबूवत की क्यों बात करते हैं, तो उनको कहना है हुजूर ने गवाही जो इतनी बड़ी दी। हुजूर ने फरमाया इन्नी अशहदु अदद तुराब दुनिया अन्ना मुसलमत कज़्ज़ाब। हुजूर ने फरमाया मैं खुद गवाही देता हूँ। कितनी? फरमाया दुनिया के अंदर मिट्टी के ज़र्रों की तादाद के बराबर। हुजूर ने फरमाया मैं खुद गवाही देता हूँ। क्या गवाही देता हूँ? कि मेरे बाद किसी नबी ने नहीं आना। हुजूर फिर इश्क तो ये है ना, आला हजरत ये हदीस लिखने के बाद कहते हैं इश्क ये नहीं होता मैं अल्हम्दुलिल्लाह आशिक रसूल हूँ। आशिक वो होता है जो अपना फिर बताए कि मेरे अंदर कितना इश्क है। आला हजरत ने जब ये हदीस नकल की ना कि हुजूर ने फरमाया मैं दुनिया के अंदर मिट्टी के ज़र्रों की तादाद बराबर गवाही देता हूँ कि मेरे बाद किसी नबी ने नहीं आना, तो आला हजरत कहते हैं मुहम्मदुर रसूलुल्लाह की बारगाह आलम पनाह का अदना कुत्ता। अपने बारे में आला हजरत ने कहा हुजूर तुसी ते ऐ गवाही दी ना कि दुनिया के अंदर मिट्टी के ज़र्रों की तादाद के बराबर मैं गवाही देता हूँ कि मेरे बाद नबी ने नहीं आना। तो अर्ज़ की थी हुजूर आपकी बारगाह का अदना कुत्ता अहमद रजा क्या कहता है? बेअदद अनहाए रेग व सतारा हाय आसमान, और मेरे साथ मलाइका समावात वल अर्द भी और हामिलान अर्श भी गवाह है और खुद अर्श अजीम का मालिक भी गवाह है। वकफा बिल्लाहि शहीदा। हुजूर तुसी ते फरमाया ना मिट्टी दे ज़र्रियां दी तादाद दे बराबर, तो आपके दरबार का अदना कुत्ता अहमद रजा कहता है हुजूर दुनिया के अंदर जितनी रेत है रेत के ज़र्रों की तादाद के बराबर अहमद रजा भी गवाही देता है। ये इश्क है। मैं भी हुजूर को खातमुन नबीयीन मानता हूँ। मैंने कहा ये अंदाज है खातमुन नबीयीन मानने का। हुजूर तुसी ते मिट्टी दे ज़र्रियां दी तादाद दे बराबर गवाही दी ना, ते आपकी बारगाह आलम पनाह का अदना कुत्ता अहमद रजा कहता है हुजूर दुनिया के अंदर रेत के ज़र्रों की तादाद के बराबर मैं भी गवाही देता हूँ। व सतारा हाय आसमान, हुजूर आसमान के जितने सितारों की तादाद है ना उस तादाद के बराबर अहमद रजा गवाही देता है, और जितने आसमान और ज़मीन के अंदर फरिश्ते हैं उनकी तादाद के बराबर अहमद रजा गवाही देता है, और वो फरिश्ते जो अल्लाह के अर्श को उठाए हुए हैं उनकी तादाद के बराबर भी गवाही देता है। तो या रसूल अल्लाह मैं तन्हा नहीं हूँ, खालिक व मालिक भी गवाही देता है कि आपके बाद किसी नबी ने नहीं आना। ये ताजदारे खत्मे नबुव्वत, ताजदारे खत्मे नबुव्वत, ताजदारे खत्मे नबुव्वत। ये कहती है बोल बतासो जी किधर किसी मैं 1400 साल किसी फकीह किसी आलिम किसी सूफी किसी मुहद्दिस का मैंने खत्म नबुव्वत पर यह नजरिया नहीं पढ़ा जो इमाम अहमद रजा ने बयान किया। अगर कोई बयान करेगा मुझे बताएगा तो मैं मान जाऊंगा, लेकिन मैंने बड़ी बड़ी किताबें खोली खत्म नबुव्वत पर जो इमाम अहमद रजा बात कर गया ऐसे ही नहीं पर कर गया। ये कहती है बुलबुल बागे जना कि रजा की तरह कोई सेहरे बयो नहीं हिंद में वासिफ शाह खुदा मुझे शोखी तबा रजा की कसम। आला हजरत कहते हैं मुझे अल्लाह ने इतने अपने हबीब की मदह सराई में इतना कबूल कर लिया है कि जन्नत के अंदर बुलबुलें जब एक दरख्त से दूसरी दरख्त की तरफ जाती है ना तो ये नगमा जरूर पड़ती है कि सब ने बर्रे सगीर में हुजूर की इज्जत की बात की, लेकिन जो अहमद रजा ने की वो किसी ने नहीं की। यह है जी खत्म नबुव्वत का मसला जिस पर शाह जी को निकाला गया और जिस पर हमने 8 शहीद दिए फैजाबाद। अब तारीख लब्बैक या रसूल अल्लाह की कामयाबी कामरानी, और जिस गली से ये गुजर जाते हैं लोग घरों के अंदर से भी बैठकर कहते हैं लब्बैक वाले जा रहे हो मैं सदके जावा। तो ये फर्क हो गया पाकिस्तान में कि अगर कोई सोया भी उठे ना तो लब्बैक का नारा उसके कान में पड़े तो कहते नो मैं सदके वारी वारी जावा। अद्धी रात भी लब्बैक का नारा कहते हैं ये सियासी नारा है। मैं कहा ये तो अपनी अपनी किस्मत की बात है ना हुजूर, ये तो अपनी अपनी किस्मत की बात है। कई दूध पीने वाले बच्चे भी लब्बैक का नारा लगा दें और कई इश्क रसूल के दावा करने वाले कहें ये सियासी नारा है। ये तो अपनी अपनी किस्मत की बात है। तो साढ़े गाटे मत लगो जर्रा इश्क नबी अज हक तलब सोजे सिद्दीको अली अज हक तलब। साढ़े गाटे मत कोई लगे असी ते नारा लाना ही लाना है। हाँ जी, चाहे वो इलेक्शन का दौर होवे, चाहे वो मिलाद का जलसा होवे, चाहे छोटी ईद होवे चाहे वड्डी ईद होवे, चाहे वो 10 मुहर्रम होवे ते चाहे 18 ज़िलहज होवे ते चाहे वो 1 मुहर्रम होवे ते चाहे वो 23 जुमाद सानी होवे,
چاہے وہ 15 شعبان ہوئے, چاہے وہ 27 رمضان ہوئے, بچے وہ نعرہ ہر جگہ لبیک دا ہون لگڑا ہے. لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. تھک گئے ہو. جدو میں فیض آباد انٹرچینج تو باہر آیا نا, تو پھر میں بڑیاں دعاواں منگیاں لوگوں واسطے, وہ جڑے کھڑے سن اتھے. میں کہ یا اللہ تو گوار ہے, 7 بجے تے اے اتھوں فارغ ہوئے پنجاب اسمبلی تو انہیں کہ ہن جے ستے نہیں جا کے تیرے حبیب دی عزت واسطے پھر فیض آباد انٹرچینج تے کھڑے, پھر اتھوں نعرے لاندے ہیں, پھر اتھے آئے. اگے میں آیا تو تسی بھی نعرے لا رہے ہو. دل تے ہاتھ رکھ, سچ سچ ذرا تبدیلی آئی کہ نہیں ہے؟ آئی کہ نہیں جو آئی ہے تبدیلی؟ 3 گھنٹے بعد نعرے سارا دن بھی لاندے رہے منڈے ساڑھے, ہوں اتھے آئے تو وہی نعرے لا, بلکہ پہلے نالوں سپیڈ تیز ہو گئی. بس اتنی بات سی. حضور دی امت کدی بھی, ایک بال کہندہ بہتر ہے ان شیروں کو سکھا دے رم آہو, باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ, کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضا مند, اور تعویل مسائل کو بناتے ہیں بہانہ. حضور صحابہ نو مطلب صدیق اکبر 2.5, ایک عورت نے اعلان کر دیتا میں نبی ہاں, 2 مردہ نے اعلان کر دیتا میں نبی ہاں, مرتدین علیحدہ فتنہ پیدا ہو گیا, 2 سپر پاوراں فوج لے کے مدینہ دی سلطنت واسطے دوڑ پئیاں. صحابہ نو تو خطرہ ایسی کوئی نہیں نا, خطرہ تے آج تو آنو ہے کہ تسی حضور دی خاطر کہو بھئی اسی ایٹم بم چلا دینا ہے, تے امن عالم کو خطرہ ہے. کون سے امن عالم کی بات کرتے ہو؟ وہ عالم کون سا ہے جس عالم میں حضور کی عزت نہ ہو؟ وہ امن کون سا ہے جس امن کے اندر تم حضور کی عزت کے مقابلے میں امن کی بات کرتے ہو؟ کسی امن کی ضرورت نہیں, کسی جہان کی ضرورت نہیں, ہمیں تو صرف رسول اللہ کی عزت آبرو کی ضرورت ہے بس. اوہ بابا اے سزا تے تاں ہی آنی نا کہ تسی سانو ووٹ وال ہور دیو. ہاں جیڑا ہونے نال تیاری کرو, جیڑا ملے ان کا ووٹ لبیک کا, ووٹ دی ختم نبوت دا, ووٹ نہ موسیٰ رسالت دین کر کے جناب. تسی کم از کم شاہ جی نو جیڑا تسی تے دیتا ہے, ویسے تو ووٹ تسی دیتا ہے, لیکن لٹن والے رج کے لٹ, ویکھن والے جاگن والے ویکھتے رہ گئے. 500 ووٹ 3 دن بھی گنے گئے. آہا کیا بات ہے, کیسے شفاف الیکشن ہوئے جناب. بین الاقوامی مبصرین نے بھی کہا کہ پاکستان میں پہلی باری تا لوٹ مار ہوئی, یعنی انہوں نے کیا شفاف ہوئے, کیونکہ وہ رگ جے مل دی جو دین دے دشمن ہو جائے, اے دین دے دشمن, دوہاں دی رگ مل گئی. جی ممتاز قادری دہشت گرد, تاریخ لبیک یا رسول اللہ والے انتہا پسند, اور ڈاکہ مارنے والے ووٹوں کے اوپر انتہائی منصف مزاج. سبحان اللہ, کیا بات ہے ایسے انصاف کی. اور انہاں دی رگ چونکہ ملدی سی, بھائی لبیک اگے نہ آوے تو انہاں کیا واہ جی واہ, اے ہو جاتا الیکشن کدی اسی ویکھی کوئی نہیں, زندگی پہلی باری ویکھیں. کیوں جناب 27,000 دا 17 ووٹ بن گئے, کیا بات, 27,000 دے 17 بن گئے. 1,000 دا ووٹ جڑا ایک لکھ دیتا, 1,000 ساڑا ووٹ ہویا نا تو اتھے ایک لکھ دیتا, بھئی اس پورے بوتھ جو انہوں نے 1 ووٹ ملیا. کیسے شفاف الیکشن ہے. کوئی بات نہیں انشاءاللہ, واللہ عزیز ذو انتقام, وہ ان سے ایسا انتقام لے گا ان کی نسلیں بھی یاد رہے. انہوں نے ہمارا راستہ نہیں روکا, ہمارا راستہ نہیں روکا, بالکل ہمارا راستہ کیا تھا, ہمارا راستہ کیا ہونا ہے, انہوں نے دین کا راستہ روکا. جو دین کے ساتھ ٹکر لیتا ہے دین اس کو ذلیل کر کے رکھ دیتا ہے. ہاں جی, اس واسطے جتھے بیٹھو انہوں کا ووٹ چاہیے, تاکہ جڑے کہہ دیں نا مولوی سیاسی ہو گئے, پیر سیاسی ہو گئے, انہوں نے کان نے آواز ہی پوے ووٹ چاہیے. کیوں جی, ہاں بس ووٹ چاہیے. تسی یہ ماں سارے دے کان جڑا نا خراب کر دیو, جتھے جاؤ تاریخ لبیک یا رسول, تاجدار ختم نبوت. جس طرح شاہ صاحب دسا ہے نا, لنگدیاں بھی جڑا پتہ لگے نا بھائی اے جڑا گنڈا ہے وہ دے قریب تو لنگیا, تاجدار ختم نبوت. کیوں جی, ہاں جی, وہ دھوں تو نکلے نا حضور. ہاں جی انشاءاللہ زور لاؤ بھائی, ادھر تک آواز سارے زور لاؤ, یہ نرم آواز نہیں ہے. ختم نبوت
زندہ باد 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 زندہ باد. توجہ تسی کی سمجھتے ہو لبیک ایویں آ گئی ستیا ستیا؟ حضور لوگوں نو غلط فہمی ہے کہ ستیا ستیا کیوں جی شاہ جی اے شاہ جی دیاں جیلاں ہاں جی سید ہو کے تے دعا میں انہوں ملن گیا دہشت گردی دی عدالت میں ہتکڑی ویکھ کے تے میرا اندر تے انج ایک واری ہلیا لیکن میں انہاں دے سامنے انہاں محسوس کر لیا سی مولانا اندروں بہت پریشان ہوئے مینوں ویکھ کے لیکن شاہ جی میرے نال گلاں انج کیتی ہے بھئی تے کم ہی کوئی نہیں مولانا اے کیڑا کم ہے یار ہتکڑیاں تو ایویں پریشان ہو ساڈے او منڈے جی کیوں جی مولانا ساڈے ایک بچہ جڑا ایتھے کتنا بڑا انصاف ہے یار کائنات دا شیطان تاثیر دیاں بتیاں بجھائیاں جنہاں منڈیاں 5 سال ہو گئے چوتھا سال جیل بیٹھے جرم صرف اتنا ہے کہ 12 ربیع الاول شریف نو 4 سال پہلے 12 ربیع الاول شریف نو 4 جنوری سی ممتاز قادری جس دن ماریا سی شیطان تاثیر نو لبرٹی چوک تے شیاطین جمع ہو کے دی تصویر چک کے شیطان تاثیر دی نعرے لا رہے سن کہ شیطان تاثیر تیرے خون سے انقلاب آئے گا. اثر تو بعد دا ٹائم سی ساڑھے بچے نے انہوں نے کیا حیا کرو آج 12 ربیع الاول شریف ہے پوری کائنات حضور دی آمد دے نعرے لا رہی تسی گستاخ رسول دے نعرے لا رہے ہو. انہوں دیاں شمع جل رہی ہیں سن ساڑھے منڈے نے بجھا دیتیاں. پتہ ہے ساڑھے کوٹا نے کتنا وڈا انصاف کیتا انہوں نے کیا گستاخ رسول دی بتی بجھی کیوں ہے 12 ربیع الاول شریف نو 5 سال واسطے انہوں منڈے نو اندر کر دیتا. ہاں وہ بھی سٹوڈنٹ بچے کوئی MBA کر رہے سی تھے وہ سارے دنیا دار بچے ہیں اور حضور ان کے صبر اور استقامت کتنی ہے کہ ایک والد فوت ہوا پولیس کی نگرانی میں جب اسے لایا تو پولیس نے ہمارے وہ گلی کا اندر کہا کہ کوئی بندہ نعرہ نہیں لگائے گا یہاں آستہ وہ بچہ آئے گا جنازہ پڑے گا پھر واپس چلا جائے گا یہاں بالکل قانون کی پابندی کرنی ہے. بندے سارے کھڑے سن وہ منڈے نو دو میں ہتھکڑیاں لگیاں سن جدو آیا باپ دا جنازہ پڑھن تے گڈی تو اتریا تے کہنے لگا تاجدار ختم نبوت. کیوں جی جبر و کار نہیں یہ عشق و مستی ہے. ہاں یہ عشق و مستی ہے. ہاں پیو دا جنازہ پیو ہوئے 3 سال بندہ جیل چ رہے ہوئے تے پیو بھی فوت ہو جائے جیل چ رہندے تے آ کے شکوہ نہ کرے مولانا سانو کی ملیا حضور دی خاطر جیل چ رہا مڑ کے پیو بھی مر گیا دسو سانو اسلام نے کی دیتا. ایت ایک ٹائم روٹی نہ ملے تو لوگ اسلام دے شکوے کر دیں لیکن گل انجی ہے کہ جنہ واسطے انہاں کام کیتا وہ مالک پھر کنڈ تے نہیں نہ لگن دیں دے وہ تے تختہ دار ہوتے بھی ممتاز قادری دیاں ٹنگاں نہیں کمن دیں دے. فرمایا ممتاز اتے تے ویکھ نہ جدوں ممتاز انج اتے ویکھ کے مسکرا پیا کہنے لگا بس حضور یہی دیکھنا تھا کہ آپ آ گئے اب دیکھو ذرا لبیک کا نعرہ کیسے آتا ہے بس اتنی بات. کیوں جی ابھی تو اس کی داڑھی بھی نہیں آئی تھی 3 سال جیل کے اندر رہنے کے بعد باپ کا جنازہ پڑا ہو پولیس کی نگرانی میں جنازہ پڑھنے آئے تو رونے کے بجائے باپ کو دیکھ کر لبیک کا نعرہ لگا دے تو پھر گل تو کوئی ہے نا جڑی انہیں ویکھی ہوئی. میں تو حضور بڑے بڑے لوگوں ڈلدیں ویکھیا بڑے بڑے لوگوں دا صبر دا استقامت دا جڑا ہاتھ ختم ہو جاندہ بڑے بڑے حادثات تے باپ دا لاش ویکھ کے انہاں کہا جی میں تے اتھے سی نا قبرستان میں تو دے باپ دا جنازہ اتھے پڑھانا سی تے میں تو اتھے موجود نہیں سی میں نے یہ بھی ڈر سی میں کہا منڈا کوئی کمزور گل کرے گا تو ساڑا کچھ نہیں رہنا. میں انہاں کہا جی اتھے قبرستان جنازہ ہونا ہے انہیں کہا نہیں اتھے گھر دے اندر ہی جنازہ پڑھو تے منڈے نے یہ نہیں کیا میں قبرستان جانا ہے اتھی کہندہ صاف بناؤ مولانا غلام غوث بغدادی صاحب کے کھڑے ہو گئے اور انہیں جنازہ پڑھیا تے باپ نو چم کے کہتا ہے لبیک چلو بھائی چلیے واپس چلیے. یہ ہے عشق رسول. ہاں اس کو کہتے ہیں عشق رسول. یہ 22 سالہ منڈا ہوئے یا 21 سالہ 19 سال اس جڑی عمر ہونی 22 سال ہونی ہو 21 سال ہو گئی ہونی تے منڈا اپنے باپ دے جنازے ہوتے حضور آنسو بھی نہ باوے ہتکڑیاں بھی لگی ہوں جی. تو گل شاہ جی مک جاندی اتھے آگے گلہ سانو کہتے ہیں عشق میں بھی عشق رسول ہوں. میں کہا تو حضور دی خاطر اپنی پارٹی نہ چھڑ سکے ہو تو حضور دی خاطر ووٹ نہ دے سکے ہو تو کیڑی گل دا عاشق رسول ہے میں نو بھی دس عاشق رسول ہوے جڑا 3 سال جیل تے رہن تو بعد باپ دی لاش ویکھ کے بھی نہ روے تے لبیک دا نعرہ لا کے پھر گڈی وچ بہ جائے. اے انہاں بچیاں دیاں قربانیاں اے ممتاز قادری دیاں قربانیاں اے سیداں دیاں قربانیاں اے تہاڈیاں قربانیاں جڑے 7 بجے تو بعد آج پھر ایتھے جناب 1 بج گیا پھر لبیک دے نعرے لا رہے ہو. اے جڑے ساڈے مقابلے کھڑے ہیں انہاں دی کوئی حیثیت کوئی نہیں اے بالکل تہاڈے پیراں دی خاک بھی یہ لوگ نہیں بندے تسی جنہاں دا نعرہ لاندے ہو گل وچ ہور اے وے. ہاں جی
انہوں قیامت نو بھی پتہ لگ جانا ہے جدو لبیک دا نعرہ لگے گا نا اس دن پھر لوگ کہنے گے یہ اسی پوچھیں گے دسو جی آج سیاسی نعرہ ہے، اعلیٰ حضرت بھی آ جان گے، امام ربانی بھی آ جان گے، ہاں جی سلطان الہند بھی آ جان گے، امام اعظم ابو حنیفہ بھی آ جان گے، کہنے گے وہ لبیک والے نو بلاؤ نا کتنے مشکل وقت چ حضور دی عزت تے پیرا دیتا۔ پھر حضور دی بارگاہ وچ جدو لبیک والے جان گے نا تے حضور فرمان گے انہوں نے بھی میرے سامنے ایک باری لیاؤ جڑے لبیک نو سیاسی کہندے سن، پھر حشر کو ہوگا یہ معلوم۔ لیکن اس وقت دا حضور کوئی فائدہ نہیں نا، آج لے ان کی پناہ، آج ساڑی دعوت ہے ہر بندے نو حضور دی طرف آؤ، اے نہ ہوئے قبر جو حضور رخ انور دوسری طرف کر دیں کہ تیرے نزدیک تو میرا نام لینا بھی سیاست تھا، کیوں جی کی بڑھے گا اس دن؟ میں تو انہوں سلام پیش کرنا تو سن جس استقامت نال شاہ صاحب دا ساتھ دیتا اور باقی بھی پورے پاکستان جتنے لوگوں نے ساڑا ساتھ دیتا، حد ہو گئی ساتھ دین دی۔ حضور اے مولانا ساڑے دی دادی ہے وہ چارپائی ہوتے انہیں ہتھاں بھی راشا ہے بڑی عمر دیاں انہاں کیا میری چارپائی لے چلو ووٹ واسطے اور اپنی پوتی نو نال لے کے گئیاں کہ تسی میرا ہاتھ پکڑ کے مور لانی، سنیا اس مور دے ذریعے حضور دا دین آنا ہے۔ جیسے بڑھے بتے جنہ دے ہاتھ بھی راشا کر رہے ہیں ان چارپائی تے پیون انہاں میں دین دا اتنا جذبہ ہو جائے تو اس تاریخ کو کوئی ہرا سکتا ہے یا اس تاریخ کے مشن سے کوئی بندہ پیچھے ہٹ سکتا ہے؟ ہمارا ایک اور رشتہ دار ہے، اس کا نام ہے ولایت علی خان، حضور 4 بندے انہوں چک کے لے گئے تو انہیں مور لائی۔ ساڑھے پنڈ دے لوگوں نے پتہ کی کیا انہاں کیا اسی مر جاواں گے جی ساڑھے پنڈ جو نون لیگ جتے یا جتے عمران، پھر دنیا تے مولانا دی عزت کی رہنی کہ انہاں دے پنڈ وچ جت گئے، پورے علاقے دے لوگوں نے کیا بچے لگ دے اس پنڈ چ جت کے وکھاؤ۔ عمران نو ملے 87 ووٹ، اے دوسرے گانج نو ملے 117 تے سانو ملے 1400۔ حالانکہ حضور میں کدی سلام بھی نہیں لیا اپنے پنڈ دے لوگوں، ٹائم ہی نہیں ہوتا، بس میں دوروں ہی کردا، لیکن انہوں نے میرے نال اتنی وفا کی تھی۔ اور سب تو پورے پاکستان جو تاریخ لبیک یا رسول اللہ دے MNA دے ووٹ میری جڑی اپنی آبائی سیٹ ہے نا اٹک دی سب تو زیادہ ووٹ MNA دے اتھے ملے 63,000، دا مطلب حضور ڈبل کرو نا تو کتنا بن ہے اتھو اتنے ووٹ پہن انہاں کیا ہو مولانا کہنے دین لے آنا ہے تو ہووے ساڑھے علاقے دا، پھر ایک گل ہووے کہ مولانا اپنے علاقے چو ہر گئے یہ گل کنج ہونی؟ تو میں تو کدی گیا ہی نہیں پنڈ، خدمت میں تو اڑیاں کردا، تقریرہ میں تو آنو سنانا، مڑ کے تسا کیا کیتا؟ تے ہن خدا دا کوئی خوف کرنا، میں شرک پر تقریرہ کر کر کے تھک گیا، میں اپنے پنڈ کدی نہیں تقریر دا ٹائم دیتا، کیوں جی مولانا؟ سال گزر جان میں تقریر نہیں کدی کرن گیا اپنے پنڈ بھی، اتھے میرے والد بھی ہیں، اتھے میری 7 پشتاں دیاں قبراں بھی ہیں، اتھے میرے بھائی بھی ہیں، اتھے سارا میرا خاندان ہے، تو آنو جناب رجا کے مڑ کے مولانا گلہ تو ٹھیک کیتی ہے لیکن میرا چاچا کہندا سی کہ نہیں ویسی ووٹ ادھر تھوک کے تیرے تے بھی تے تیرے چاچے ہوتے بھی کہ ایک طرف محمد عربی دے دین دی گل آوے، ایک طرف تیری ناڑی دی گل آوے، تو ناڑی دے مقابلے دین نو تو پسے پوچھ سٹیا چاہیے تے ایسی مولانا، اور ناڑی سونے نے بھی کوئی بڑھا کے دے وے میں تھکدا بھی نہیں جدو گل دین دی آ گئی۔ بس اے اپنے آپ نو بدلو۔ تقریراں تو حضور میں لاہور سنائیاں، ہاں جی تقریراں تو میں لاہور سنائیاں جی ہاں، تے وفا میرے نال اٹک والے کیتی، کیوں حضور گل تے ہوئی نا۔ فطرت اقبال پھر گل بڑی وڈی کر گیا، کہندا فطرت کے مقاصد کی کرتا ہے نگہبانی، یا بندہ صحرائی یا مرد کوہستانی۔ حشر کو ہوگا یہ معلوم کہ لبیک دی جاسوسی کنے کی تھی تے نعرے کنے لائے، کیوں جی؟ میں جہاں حضور پردوں میں چھپا ہو تو چشم بینا دیکھ لیتی ہے، میں جاننا واللہ میں جاننا سارے انہوں نے ہاں جی قرآن آیا نا وہ قیامت والے دن انہوں نے سیاہی چھا رہی ہوئے گی جڑے مجرم ہون گے، جی رات دی تاریکی ہوندی مجرماں نوں قیامت والے دن انہوں نے چہرے تے سیاہی، تے ایتھی بھی جڑے مخبر بیٹھے ہوندے